خدمت کھڑا کریں دے دوہائیں پاسو معاملہ مکا کرے جیرے ویلے پیو ماں دی شفقت رحمت ہوندی ہائی اور پیو ماں انصاف کریں دا ہا ساری اولاد کو ہک نظر نال لے دا ہا اولے اولادی ابے دی سچی خدمت کریں دی ناراض نہ تھی واہے پہلا قصور ساڈا ہے دوجا قصور ساری اولاد ہے ابا مر ونجے پتر کردہ نوی لہندا بیٹا مر ونجے بابا کردہ بولو لہندن بے شمار واقعات ہیں سارے سامنے میرے دوستو بزرگو عزیزو اگر کردہ چاہی ودے ہو اپنی زندگی آپ لہا ونجو اپنی زمین ویچو اپنی بکری ویچو اپنی بھیڑ ویچو اپنی منج ویچو سونے دا ٹوٹا ویچو اپنی والی ویچو گھر والی دا زیور ویچو کردے شردے آپ لہاؤ توڑے ونجن دو بعد توڑا بیٹا کوئی نہیں لہندا اوہ نمود نمائش دا دورے پتر کول خانی کر کے دے گا شیگا پکیسی کوئی لوگ میں آکھن بے ہار یا ڈاٹی محبت ہے سب بنا کل خانی دے لکھن روپے خرچ کریں دے لیکن ابے دا کردہ نہیں لہیں میں سچا بندہ ہاں سچا پیغام پھڑا پہنچے نا اللہ دی قسم مسلمانوں کل خانی دا رواج ہوئے انہوں تے پیسے ضائع نہ کرا ہے اگر چاہنے ہوں جو بابے دی قبر جنت بن